الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ سورت سیرت دا نہیں جواب کوئی، سورت سیرت دا نہیں جواب کوئی، سونا بن کے لا جواب آیا، ایڈا حسن جمال کمال والا، لے کے خوبیاں بے حساب آیا، تے بڑا خوش نصیب ہے او بندہ، بڑا خوش نصیب ہے او بندہ، جنہیں نبی کریم نال دلوں پیار پایا، بڑا خوش نصیب ہے او بندہ، لاہوریو جنوں نبی کریم دا خواب آیا۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہاں پیغمبر آخر الزمان ساری کائنات دے سردار، میں اور جناب دے دلاں دی بہار، ساری کائنات واسطے ہدایت دے نور، میں اور جناب دے دلاں دے سرور، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین محترم، میں بڑا بے حد مشکور ہاں حافظ محمد زبیر صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے بڑے بھائی محترم ابو بکر صاحب حافظہ اللہ تعالی، اور اسی طرح اس مسجد دے امام و خطیب محترم جناب فضیلت الشیخ میری مراد قاری یاسین صاحب حافظہ اللہ تعالی، جنہاں نے تواڈے نال ملاقات کرن دا موقع میسر فرمایا۔ ویسے تے اللہ پاک دی توفیق نال ہی سارے کام ہویا کردے نے، لیکن انہاں دے تعلق واسطے دے نال تواڈے نال ملاقات کرن دا موقع میسر ہویا ہے۔ دعا کرو اللہ پاک اے اج دا ساڈا پروگرام ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ اللہ جیڑے تیرے بندے بندیاں آئے نے، اللہ سب دا آنا قبول فرما کے انہاں واسطے نجات دا ذریعہ بنائے۔ سامعین محترم، چونکہ وقت قلیل ہے تے جڑا موضوع ہے بڑا طویل ہے، تے میں اے چاہنا کہ اپنی بات میں شروع کراں۔ جیڑی میں آیت کریمہ تو صاحب آپ دے سامنے پڑھی ہے نا، اس دے اندر اللہ پاک نے نبی پاک علیہ السلام دے حقوق دا تذکرہ فرمایا ہے۔ ویسے تے میرے ذمہ موضوع حقوق مصطفیٰ اور شان مصطفیٰ لگایا گیا ہے، تو انشاءاللہ 15-20 منٹ دے اندر جو بھی بیان ہو چکیا، کیونکہ ٹائم میں نے انہاں کو ملیا ہے، تو باقی انشاءاللہ پھر کدے موقع ملا تو سناواں گے۔ دعا کرو جو کچھ میں بیان کراں
اللہ پاک مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، پھر سانو سن سنا کے ان دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آئی حضرات عزیز وقار اساں اپنی گل نو شروع کریے جڑی میں تے کریمہ تساں احباب دے سامنے تلاوت فرما چکیاں۔ اس دے اندر اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی شان اور آپ دے حقوق دا تذکرہ فرمایا ہے۔ آئیے نبی پاک علیہ السلام دنیا واسطے رحمت بھی بن کے آئے نے، شاہد بھی بن کے آئے نے، مبشر بھی بن کے آئے نے، نذیر بھی بن کے آئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے حضرات عزیز وقار اللہ دے قرآن نے بڑا نقشہ کھینچیا ہے، حضرات عزیز وقار توجہ کر دے جایا جے۔ میرے اور تسان دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا۔ اللہ فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، ایسی توانو دنیا کائنات واسطے شاہد بنا کے بھیجے ہے، مبشرا و نذیرا۔ اللہ پاک فرماندے نے جنت دی خوشخبری سنان آئے نے، جہنم دی اگ تو ڈران آئے نے۔ او لہوریا میں دسنا چاہنا وہاں نبی پاک علیہ السلام شاہد بھی بن کے آئے نے، جنت دیاں خوشخبریاں سنان واسطے آئے نے، جہنم دی اگ تو ڈران واسطے آئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور ساڈا حق کیے، ساڈے نبی پاک دے حقوقی نے پہلا حق جو اللہ پاک نے اس آیت دے اندر بیان فرمایا ہے۔ اللہ فرماتے نے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، پہلا حق اے وے کہ نبی پاک علیہ السلام تے ایمان لے آندا جائے، آپ دی بات تے، آپ دی رسالت تے، آپ دی نبوت اور ختم نبوت تے ایمان لے آندا جائے۔ اللہ اکبر کبیرہ۔ تائیں تے اللہ نے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، پہلا حق اے وے کہ نبی پاک علیہ السلام تے ایمان لے آندا جائے۔ آئیے حضرات وقار اللہ پاک نے یہ صرف سانو نہیں کیا کہ تسے ایمان لے آنا ہے، بلکہ اللہ پاک نے عالم رواں دے اندر تمام نبیاں نو جمع فرمایا ہے کہ سارے نبیاں نو اس بات دا اعلان فرمایا کولوں نہیں جے کہہ رہا۔ اللہ دا قرآن تے تیسرا سے پارا ہے، اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ ایک باری پھر کہہ دیو سبحان اللہ۔ اللہ فرماتے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن کِتَابٍ وَحِکْمَةٍ۔ اللہ سارے نبیوں نو جمع فرما کے اعلان کر رہے ہیں، اے میرے نبیوں میں تانوں نبوتاں دے دیواں، تانوں شریعتاں دے دیواں، تانوں کتاباں دے دیواں، تہاڈی نبوت چلدی ہوئے، تہاڈی نبوت دا سکہ چلدا ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ تہاڈی نبوت چلدی ہوئے، تہاڈی شریعت چلدی ہوئے، پھر ہوئے گی ثم جاءکم رسول، پھر تہاڈے اندر آمینہ دلال آ جائے۔ کون آ جائے؟ پیکر حسن و جمال آ جائے۔ کون آ جائے؟ شمع دویر آ جائے۔ کون آ جائے؟ وضحا چہرے والا آ جائے۔ کون آ جائے؟ شمس الضحا آ جائے۔ کون آ جائے؟ امام اعظم آ جائے۔ کون آ جائے؟ عبداللہ دا لخت جگر آ جائے۔ اللہ جی پھر کرنا کیے، فرمایا اللہ تؤمنن بہی ولا تنصرنہ۔ اے نبیو اپنیاں کتاباں بند کر دینیاں نے، اپنیاں شریعتاں بند کر دینیاں نے، اپنے صحیفے بند کر دینے نے، اپنے سکے نہیں چلانے، اپنی شریعت نہیں چلانی۔ اللہ کرنا کیے، فرمایا اللہ تؤمنن بہی، اس نبی تے ایمان لے کے آنا ہے۔ اللہ اکبر۔ اللہ پاک نے صرف سانو نہیں کیا
بلکہ اللہ پاک نے سارے نبیاں نو کیا کہ میرے نبی تے ایمان لے کے آنا ہے۔ او لاہوریا میں تیرے کولوں فیصلہ لینا چاہنا، اگر نبی دے آ جان تو بعد کسے نبی دی نبوت نہیں چل سکدی، کسے دی کتاب تے صحیفہ نہیں چل سکدا، کسے دی شریعت نہیں چل سکدی، پھر آپ انصاف کر کے دسو کسے امام دا فتویٰ تے کول بھی نہیں چل سکدا، کیونکہ اللہ نے فرمایا اللہ تؤمنون بہی ولا تنصرونہ، فرمایا اس نبی تے ایمان لے آنا ہے تے دین دی تبلیغ دے اندر ان دی مدد کرنی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات عزیز وقار، میں تا قرآن و حدیث دا مطالعہ کیتا ہے، جیڑی شان اللہ پاک نے میرے نبی نو عطا کیتی ہے او کسے اور نبی نو نہیں ملی، کسے اور امام نو نہیں ملی۔ اللہ اکبر کبیرہ۔ باقی نبیاں نو اللہ پاک نے ایک تاج پہنایا، میرے محمد نو اللہ نے 2 تاج پہنائے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے حضرات عزیز وقار اس گل دی دلیل کیے، اللہ دا قرآن ہے، فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ پاک نے میرے محبوب نو 2 تاج پہنائے، ایک نبوت دا، ایک ختم نبوت دا۔ اللہ اکبر کبیرہ۔ ویسے بھی میرے نبی دا فرمان ہے انا خاتم النبیین لا نبی بعدی، میں خاتم النبیین، میرے تو بعد کوئی نبی نہیں آ سکدا۔ اور میرے نبی دے آ جان تو بعد جڑا نبوت دا دعویٰ کرے جھوٹا ہو سکدا ہے، لعنتی تے کذاب ہو سکدا ہے، لیکن گج کے بولو رب دا نبی ہو سکدا نہیں ہو سکدا، کیونکہ اللہ دے قرآن نے تصدیق فرما چھڑیے، فرمایا وخاتم النبیین۔ اللہ اکبر کبیرہ۔ پھر میں اپنے محبت دے انداز نال انج کیا کرنا وا، او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو دے مار آیا، پچھو نبی ہن آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اللہ فرماندے نے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ پہلا حق اے وے کہ نبی پاک علیہ السلام تے ایمان لے آنا ہے، تے دوسرا حق کیے فرمایا وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، اس نبی دا ادب کرنا ہے، اس نبی دا احترام کرنا ہے، آپ دی حدیث دا ادب کرنا ہے، آپ دی بات دا ادب کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات عزیز وقار، ہن تیسرا حق کیے جو اللہ پاک نے ساڑھے ذمہ لگایا ہے، تیسرا حق جو اللہ پاک نے ساڑھے تے فرض فرمایا ہے وہ اے وے کہ نبی پاک علیہ السلام دی پیروی کرنی ہے، آپ دا متبع ہونا ہے۔ حضرت مولانا عبد المنان حافظہ اللہ تعالی پہلے وضاحت فرما چکے نے کہ ایسی نبی پاک علیہ السلام دے نقش قدم تے چل کے اپنی زندگی نو بسر کرانگے، اللہ پاک جنت ساڑھے نام لا دے۔ اللہ اکبر۔ تیسرا حق کیے نبی پاک علیہ السلام دی اتباع کرنا۔ حضرات دی وقار، جب ایسی نبی پاک دی اتباع کرانگے، جس طرح آپ نے زندگی گزاری اس طرح زندگی گزارانگے، پھر اللہ بھی سانو اپنا محبوب بندہ بنا لے۔ اللہ اکبر۔ اس گل دی دلیل کیے، آئی حضرات دی وقار، قرآن دا تیسرا سپارہ ہے کہ اللہ پاک کی فرماندے نے، میرے اور تساں دے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، جدو میرے آقا دا نام آئے پیار تے محبت دے نال درود پڑھیا کر، جڑا میرے آقا دا نام سن کے درود نہیں پڑھدا او بندہ بخیلے، بندہ کنجوس ہے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं अपने मुहब्बत दे अंदाज दे अंदर इंज किया करना वा सोने आका नाल इंज दा प्यार करिए सोने आका नाल इंज दा प्यार करिए जिंद जान सोने आका तो निसार करिए ओए अल्लाह किसे नू भी नहीं खाली मोड़दा नेको बद होवे किसे दा नहीं दिल तोड़दा सब मिल के दुआवां लाहौरिया सब मिल के दुआवां गुनाहगार करिए आओ आका नाल मिल के प्यार करिए जरा प्यार ते मुहब्बत दे नाल दरूद पढ़ो मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह पाक ने ऐलान फरमाया तीसरा हक दी मैं वजात करन लगिया नबी पाक अली सलातु वसलाम नु अल्लाह फरमाते ने ए मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ए दुनिया कायनात दे लोगां नु ऐलान कर दियो अगर तुसी चाहंदे हो अल्लाह साडे नाल मोहब्बत करे असी अल्लाह दे नाल मोहब्बत करने आ अल्लाह साडे नाल भी मोहब्बत करे अल्लाह सानू अपना महबूब बंदा बना ले फिर की करना पड़ेगा फरमाया कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम फरमाते ने ए दुनिया कायनात दे लोगो तुसी अल्लाह दे नाल मुहब्बत कर दे जे अगर तुसी ये चाहते जे अल्लाह साडे नाल मुहब्बत करे फिर काम एक तुसी कर लो फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह पैरवी मैं मुहम्मद दी कर लो अल्लाह तुहाडे नाल मुहब्बत कर ले अल्लाह ए लाहौरीए पुछदे चाहते ने साडे नाल मुहब्बत ही करेगा अल्लाह कहंदे ने नहीं नहीं मेरे बंदेया मैं सिर्फ तेरे नाल मोहब्बत नहीं करांगा बल्कि अपनी रहमत दे नाल तेरे गुनाहां नू मुआफ कर दियां बोलो नहीं कह रहा फरमाया वयगफिर लकुम ज़ुनूबकुम ओ तुहाडे गुनाह भी बख्श देगा अल्लाहु अकबर कबीरा अब देखो ना यार दुनिया दे अंदर कोई बंदा किसी नाल मोहब्बत करे प्यार करदा ओंदे ऐबां वल नहीं वेंदा ओंदियां अच्छाइयां वल वेंदा और जिंदे नाल मेरे अल्लाह प्यार करदे ने मेरे अल्लाह जिंदे नाल मोहब्बत करदे ने ओंदे गुनाहां वल नहीं वेखदे बल्कि ओंदे गुनाहां नू अपनी रहमत दे नाल मुआफ करदे दुआ करो अल्लाह पाक सानू आमिना दे लाल अलैहि सलातु वस्सलाम दे नाल मोहब्बत करने वाला बना दे आमिना दे लाल अलैहि सलातु वस्सलाम दी इत्तिबा करने वाला बना दे अल्लाहु अकबर तीसरा हक ए वे कि नबी पाक अलैहि सलातु वस्सलाम दी इत्तिबा कीती जाए अल्लाहु अकबर तैयत अल्लाह ने फरमाया कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह फरमाया पैरवी मैं मुहम्मद दी कर लो अल्लाह तुहाडे नाल मोहब्बत कर लेंगे अल्लाहु अकबर कबीरा हज़रात ज़ीवकार केड़ियां शाना वाला पैगंबर है जिंदी इत्तिबा असी करिए पैरवी असी करिए अल्लाह साडे नाल मोहब्बत भी कर लैन अल्लाह साडे नाल प्यार भी कर लैन अल्लाहु अकबर कबीरा केड़ियां शाना वाला पैगंबर है मैं उस पैगंबर दी गल कर रहा वां जेड़ा दीन दी गल दे अंदर बोलदा ते अल्लाह दी मर्जी दे नाल बोलदा है किंदी मर्जी नाल बोलदा है अल्लाह दी मर्जी नाल कुरान कह रहा है फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वन नजमी इदा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा अल्लाहु अकबर कबीरा पर मैं क्यों ना मुहब्बत दे अंदाज नाल इंज कह दिया उनदे लबां उत्ते रब बोलदा है कह दियो सुभान अल्लाह एक बारी फिर कह दियो सुभान अल्लाह उनदे लबां उत्ते रब बोलदा है सोना
بولے جدوں ہیرے موتی رول دائے اوندا بولنا رب دا قرآن آیا کائنات دا سونا امام آیا جیندے حسن تے رب بھی ناز کرے اندے نال کڑا پرواز کرے جیندے حسن دیارو جگ وچ تم پہ گئی اوتے کل نبیاں دا سلطان آیا اللہ اکبر تیسرا اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ تین حق ہو گیا پہلا حق کیے نبی پاک علیہ السلام تے ایمان لے آنا دوسرا حق نبی پاک علیہ السلام دا ادب و احترام کرنا تیسرا حق ایوے کہ نبی پاک علیہ السلام دی اتباع کرنا آمنہ دلال دی پیروی کرنا آئی حضرات عزیز وقار چوتھا حق سناواں تے اپنی گل نو مکاواں میرے اور تساں دے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ فرماتے نے اے ایمان والے ہو چوتھا حق ایوے کہ نبی پاک علیہ السلام دی اطاعت کیتی جائے آپ دی فرما برداری کیتی جائے آپ نے جس طرح زندگی گزاری ہے اس طرح زندگی گزاری جائے اللہ اکبر کبیرہ اللہ پاک نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو بڑیاں شانہ دینا نوازی ہے اللہ اکبر بڑی شان عطا فرمائیے اللہ اکبر قرآن دا پہلا سپارہ ہے اللہ فرماندے نے فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ماشاءاللہ ساڑھے خصوص مہمان محترم جناب فضیلت الشیخ حضرت مولانا یوسف پسروری صاحب ماشاءاللہ جو کہ تشریف لے آ چکے نے تو انشاءاللہ انہاں دا خطاب شروع ہونے والا ہے خصوص اللہ اکبر زندہ باد زندہ باد شیر آیا شیر آیا شیر آیا شیر آیا زندہ باد زندہ باد زندہ باد حضرات زیوکار میں بات کر رہے ہیں اللہ فرماتے ہیں ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم کہتے اللہ فرماتے نے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون اللہ اکبر کبیرہ حضرات عزیز وقار میں نبی پاک علیہ السلام دا چوتھا حق دساتی اپنی گل مکاواں میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ فرماتے نے ایمان والے ہو اللہ تے ان دے رسول دی اطاعت کرو اللہ دے رسول دی اطاعت کرنا یہ چوتھا حق وے آئیے نبی پاک دی حدیث سناواں تے اپنی گل مکاواں میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماتے نے، حدیث صحیح البخاری اور صحیح مسلم دے اندر موجود ہے، حدیث کے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے، آپ فرماتے نے جگہ دے پیر نے فرمایا، کل امتی یدخلون الجنت الا من ابا، قیل من ابا یا رسول اللہ، من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ اللہ دے رسول فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، میری ساری دی ساری امت جنت دے اندر چلی جائے گی، ساری دی ساری امت جنت دے اندر داخل ہو جائے گی، سوائے اس بندے تو جن نے جنت تو جان تو انکار کر چھڑیا۔ صحابہ پوچھ دینے اللہ دے رسول جنت تو جان تو انکار کون کرے گا؟ ہر بندہ کہندا میں جنت دے اندر چلا جاواں، ہر بندے دی یہی خواہش ہے میں جنت دے اندر چلا جاواں۔ ایڈی سونی جنت جن دے بارے اللہ فرماتے نے ان اللہ یدخل الذین آمنوا وعملوا الصالحات جنات تجری من تحتها الانہار۔ اللہ اکبر، ایڈی سونی جنت۔ اس آیت دا ترجمہ کسے شاعر نے اپنی زبان دے اندر انج کیتا ہے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے، پوچھی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، سدا رہن والی اوتھے بھی جوانی ہوئے گی، ساکے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، موجہ لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ اللہ دے رسول ایڈی سونی جنت تو جان تو انکار کون کرے گا؟ او لاہور دے باسیا، اللہ دے رسول نے مختصر گل دے اندر اللہ اکبر جواب دے چھڑیا۔ اللہ دے رسول فرماتے نے من اطاعنی دخل الجنہ، جس بندے نے میری اطاعت کی تھی، میری فرما برداری کی تھی، میرے حکم دے مطابق اپنی زندگی نو بسر کیتا، او بندہ جنت دے اندر چلا جائے گا۔ ومن عصانی فقد ابا، جس بندے نے میری نافرمانی کی تھی، ساری زندگی اپنی خواہشات دے مطابق گزاری، میری نافرمانی کردہ رہا، گویا کہ اس بندے نے جنت تو جان تو انکار کر چھڑے۔ اللہ اکبر، اللہ دعا کرو اللہ پاک سانو نبی پاک علیہ السلام دی اطاعت کرنے والا بنا دے۔ آمینہ دلال علیہ السلام نے جس طرح زندگی گزاری ہے، آپ علیہ السلام دی زندگی تے چلن دی توفیق عطا فرمائے۔ باقی انشاءاللہ پھر کدے موقع ملا تو پھر گفتگو کرانگے انشاءاللہ۔ ہن شیر پنجاب، شیر پاکستان محترم جناب حضرت مولانا یوسف پسروری صاحب انشاءاللہ انہاں دا تفصیلی خطاب ہوئے گا، خصوصی خطاب انشاءاللہ انہاں دا ہوئے گا، تو انشاءاللہ سنو گے نا سارے، کہو انشاءاللہ۔ وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین والسلام۔